تانوں اج قدر نہیں جس ویلے اے دنیا تے نہ ہو سی تے تساں پتہ لگ سی کہ اس خانقاہی نظام دے وچ ایک بندہ مخالفتاں دے باوجود اپنے اور بیگانے دی مخالفت دے باوجود ہے جو سینہ تاڑ کے میدان وچ کھلوتا رہا ماں نظرانے لڑنے ماں نوٹ چک مارنے ماں ہاتھ چومنا پیڑا لگنا میں تساں اپنا ملجا تے ماوا میں بن کے بہ ونجاں تے قبلہ حاجات میں بن ونجاں تساں میں او گلاں دساں جڑیاں اللہ نال سجنیاں میں بن ونجاں میں نے مت ماری ہے میں نے اندر ہوس نہیں میں انسان نہیں مگر یاد رکھ میں تینوں او درس دے رہا جڑے اولیاء اللہ نے درس دیتا ہے اسانوں ضرور ملو ساڈے پیو دادیاں دے درباراں تے ضرور آؤ لیکن حاجت روا تے مشکل کشا اللہ نو مننا اللہ دا واسطہ نے اے نیم خطیب تے جاہل مولوی تے بڑے جڑے اے مہذب جانور ہیں نا اے اج کل جڑے مدعین تعلیم نے اے تانوں پھٹکا رہے ہیں اے درباراں نے خطیب اے پیراں نو خوش کرنے والے خطیب انہاں دیاں گلاں چلاؤ دینے والا وہ ہی نہیں اسی دے بوئے تے منگو جس نو میرے پردادے پیر مہر علی شاہ نے اپنے پتر تے میرے دادے حضرت بابو جی نو فرمایا کہ جس ویلے مشکل آوی تے کوئی دروازہ نہیں یا بوا نہیں یا دنیا تے اس اپنے مالک حقیقی دا بوا رو رو کے کھڑکاوی پڑھو میرے منیر تے پیر مہر علی شاہ وابی ہے پیر مہر علی شاہ دیوبندی ہے بڑا افسوس ہے تیرے تے تو دربارہ تے پیرہ نے چمچے بن کے انہاں نے نظرانے بند لفافے کہن کے پیسے والے بن کے تے تسی اللہ نو بھول گئے ہو تے پیرہ نو اللہ بنا دیتا انہاں نو اپنی اوقات وچ رہن دیو میں بھی ایک بہت بڑی درگاہ دا فرد ہاں